وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله صلى الله عليه وسلم. والذين معه وشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ آسرا ہے کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی جنہ دا آسرا آسمان والے ذرا سجا چوکے کو سبحان اللہ. سارے نہیں بولے جنہ دا داتا آسمان والے سجا ہاتھ اٹھا کے کہو سبحان اللہ. اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی نبی راہنما. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. نبی رہنما کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی جنہاں نو حسین دی ماں نال پیارے سجا چوکے کو سبحان اللہ. خدیجہ عائشہ ماما حبیبہ عائشہ تے حفصہ ماریا
انا دی اکھ دا چین ماں حسین دی جنہ دیاں ماواں دا ذکر ہویا ہے تمہیں ہاتھ اٹھا کے کہو سبحان اللہ عزت انہوں مل دیئے جنہوں رب چاہیا تاوے ماں زہرا دے کیانے کہنے جنہوں نبی خود کھڑاوے ماں زہرا دے کیانے کہنے جنہوں نبی خود کھڑاوے جندہ بابا نبی جندہ بابا نبی جندہ شوہر علی او ایسی باحیا ہے ماں حسین دی اللہ اسرا نبی رہنما نبی محترم جناب محمد رسول اللہ سارے پڑھو صلی اللہ علیہ وسلم دی ذات پاک آپ دی بات پاک آپ دی نات پاک ہر مسلمان دے ایمان دا حصہ ہے اللہ نبی دی نات نال ذات نال بات نال سچی اور پکی محبت نصیب فرما اللہ سونے دے جلال ورگا کسی دا کامل جلال کوئی نہیں میرے نبی دے جمال ورگا کسی دا حسین و جمال کوئی نہیں لکھا یوسف دے جان والے کروڑا گیسا دے منن والے لکھا یوسف دے جان والے کروڑا گیسا دے منن والے میرے نبی دے بلال ورگا سونے نبی دے بلال ورگا کسی دا بیلی بلال کوئی نہیں جنہوں نبی دے بانگے نال پیارے سجات اٹھا کے کہو سبحان اللہ نبی دے بانگے بلال ورگا کسی دا بیلی بلال کوئی نہیں خدیجہ پاکے عائشہ پاکے حفصہ پاکے حبیبہ پاکے زینب پاکے رقیہ پاکے کلثوم پاکے بطول پاکے حسنین پاکے علی بھی پاکے میرے نبی دی ہر بیوی پاکے نبی دے اہلو عیال ورگا نبی دے اہلو عیال ورگا کسی دا اہلو عیال کوئی نہیں جنہوں نبی دے گھر والیاں نال پیارے اچھی کہو سبحان اللہ نبی دے اہلو عیال ورگا کسی دا اہلو عیال کوئی نہیں سونے نبی دے جمال ورگا کسی دا حسینو جمال کوئی نہیں اپنے موضوع دی مناسبت نال چند اشعار عظمت صحابہ تھے نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من سب صحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین
جڑا میرے صحابہ نو گالی کڈے اندے تے اللہ دی لعنت اچھی بولو اندے تے اللہ دی جنہوں اللہ نے زبان دیتی ہے سجا چوکے غیرت نہ بولو اندے تے اللہ دی جے صحابہ واسطے نہیں بولنا تے زبان دا کی کرنے محبت نہ بولو اندے تے اللہ دی پھر بولو اندے تے اللہ دی پھر بولو اندے تے اللہ دی صدیق دی پاک صداقت تے جیڑا ضرب لگاوے لعنتیے فاروق دی پاک عدالت تے زبان چلاوے لعنتیے عثمان دی پاک سخاوت دا انکار کراوے لعنتیے حیدر دی پاک شجاعت تے جڑا انگل اٹھاوے لعنتیے اصحاب دا دشمن متھے تے محراب سجاوے لعنتیے عثمان دی پاک شہادت تے جیڑا عید مناوے لعنتیے جیڑا حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جڑا راز کو مردہ منکر ہے او بشر جے دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہے تا ود سچ زمین تے نہیں آیا تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسل دانائے سبل مولا کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ دے لاڈلے نبی دا سونا نام سن کے سستی نہ کریا کرو با آواز بلند درود پاک پڑھیا کرو جڑا ایک باری درود پڑھ دے اللہ 10 رحمتاں عطا کر دے 10 نیکیاں عطا کر دے 10 گناہ معاف کر دے اور اللہ جنت دے اندر 10 درجے بلند کر دے جڑا بندہ نبی پاک دا نام پاک سن کے آپ تے درود پاک نہیں پڑھدا حدیث کی روشنی اندر ایسا بندہ لعنتی ہے کنجوس ہے بخیل ہے ایسے بندے دی دنیا آخرت برباد ہے جن دے سامنے آمینہ دے لال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام آیا اور اس نے آپ دے درود پاک نہ پڑھیا اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے محترم و مکرم بھائی ملک محمد جمیل صاحب ملک برادران اونا دے رفقا
آپ احباب پردے چ بیٹھن والیاں میریاں ماواں بھیڑاں، سونڈ والے بھائی، مووی والے بھائی، میرے محترم جناب حضرت مولانا قاری محمد عبد القدیر صاحب حافظہ اللہ تعالی، اللہ تمام دی نیکی اپنی بارگاہ اندر قبول کر کے اللہ زندگی دے پچھلے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے۔ میرے ذمہ میرے محترم بھائیاں نے موضوع لگایا ہے عظمت صحابہ، شان صحابہ، مقام صحابہ۔ سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ، سیدنا بلال رضی اللہ تعالی عنہ، امیر المومنین خلیفۃ المسلمین، مسلمانہ دے دوسرے خلیفہ، سسر رسول داماد علی، سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دا اسلام لے کے آنا۔ میں انشاءاللہ کوشش کرانگا قرآن و حدیث دی روشنی اندر نبی کریم دے یاراں دی شان اور مقام نو بیان کرن دی۔ اللہ کو دعائے میں جو کچھ بیان کراں اللہ قرآن و حدیث دے مطابق حق سچ بیان کر کے سانو منن دی توفیق عطا فرمائے۔ اللہ دی زمین تے نبیاں دی جماعت تو بعد سب نالوں اعلی جماعت صحابہ دی جماعت ہے۔ کنہ دی جماعت ہے؟ جنہوں اللہ نے بولن دی طاقت دیتی ہے ضرور بولے۔ کنہ دی جماعت ہے؟ نہیں بول دے۔ سجا چوکے غیرت نہ بولو۔ کنہ دی جماعت ہے؟ صحابہ دی۔ نبیاں دی جماعت تو بعد سب نالوں اعلیٰ ایمان والی جماعت صحابہ دی جماعت ہے۔ صحابہ دی اندروں اللہ کریم نے نبی دے کئی یار ایسے نے جنہاں نو شانہ مقامہ اور رتبیاں دے اندر بڑا بلند کیتا ہے۔ انہاں دے اندروں ایک نام نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سسر اور سیدنا علی دے سونے داماد حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے۔ حضرت عمر دی شان اور مقام دے کیا کہنے ہیں؟ سارے صحابہ اعلیٰ نے، اچھی بولو سارے صحابہ، جڑے مان دے ہو تے بولو سارے صحابہ اعلیٰ، لیکن سارے آپ آئے نے اللہ دی رضا شامل۔ عمر میرے نبی دا واحد صحابی ہے جنہوں میرے نبی نے رو رو کے اللہ کو منگے ہے، کہو سبحان اللہ۔ اللہ عمر دے دے، اللہ عمر دے دے۔ سارے مرید بن کے آئے نے، عمر مراد بن کے آئے۔ عمر آیا، کلمہ پڑھیا۔ ایک واقعہ مشہور ہے حضرت عمر دے بارے کہ حضرت عمر نے تلوار ہاتھ اندر پکڑیے اور اپنی بہن نو ماریا، پھر بہنوئی نو ماریا۔ اے روایت ٹھیک نہیں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ اسلام لے آن تو پہلے بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ادب و احترام کر دے سن۔ لوک لوک کے قرآن سنیا کر دے، لوک لوک کے قرآن سنیا کر دے۔ اور ایک روایت دے اندر آندہ ہے حضرت عمر بیت اللہ دے سین اندر نے تے غیب اندروں آواز آئی، عمر جیڑا پیغمبر حق لے کے آیا ہے ان دا کلمہ پڑھ لے، جنت دیاں راواں دسن والا پیغمبر۔ سیدنا عمر فرماندے نے میں غیب دے اندروں آواز سنی،
اللہ دے نبی دی دعا نو اللہ نے قبول کیتا. اچھی بولے ہو قبول کرنے والا کون ہے؟ میں گل شروع کرنے لگا. قبول کرنے والا کون ہے؟ اللہ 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 میں قربان جاواں. حضرات دی وقار ذرا غور کرو. حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی پاک نال پیار کرنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماما مننے والو، اللہ دے نبی پاک دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو، مسلمانوں رب کائنات دا قرآن اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معه وشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. اللہ فرماندے نے مسلمانوں میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابہ جنہ دا تذکرہ میں صرف قرآن اندر نہیں کیتا، موسیٰ تے نازل ہونے والی تورات دے اندر بھی کیتے، عیسیٰ تے نازل ہونے والی انجیل دے اندر بھی کیتے. اوہ لاہوریو میرے نبی کریم علیہ السلام دا ہر صحابی آلے اللہ دی قسم ہے، میرے نبی دا ابو بکر آلہ، میرے نبی دا عمر آلہ، میرے نبی دا عثمان آلہ، میرے نبی دا علی آلہ، میرے نبی دے حسنین آلہ، میرے نبی دا طلحہ تے زبیر آلہ، میرے نبی دا سعد سعید آلہ، میرے نبی دا عبید اللہ آلہ، میرے نبی دا عبد الرحمن بن عوف آلہ، میرے نبی دا بلال آلہ، میرے نبی دا خبیب آلہ، میرے نبی علیہ السلام دا چچا سیدنا حمزہ رضی اللہ تعالیٰ، پڑھو ذرا رضی اللہ تعالیٰ عنہم. میرے نبی علیہ السلام دے پیارے چچا حضرت حمزہ شیراں دا شکار کر دینے. اللہ اکبر اللہ. ایک دن رات نو واپس آئے نے تے لونڈی رو کے آندیے حمزہ تیرے شیراں دے شکار نو کی کرنے؟ آئے دن مکے والے تیرے پتیجے محمد صلی اللہ علیہ وسلم نو مار دینے، آئے دن مار دینے. آج تینا مکے والیاں نے انتہا کر دیتی ہے، میرے نبی علیہ السلام دا سر مبارک پھاڑ دیتا ہے. او مسلمانوں حضرت حمزہ نے تلوار پکڑی ہے، اپنی کمان نو موڈیاں تے ٹنگیا. اللہ اکبر اللہ. میرے نبی دا بدلہ لین واسطے ٹر پے نے. حضرت حمزہ میرے نبی دا بدلہ لے کے آئے نے. ابو جہل دا سر پھاڑیا، ابو جہل دا گریبان پھاڑیا. او مسلمانوں میرے نبی بیت اللہ دے غلاف اندر اللہ اکبر اللہ لپٹ کے رو رہے نے، اپنے رب دی یاد دے اندر مشغول نے. حضرت حمزہ آئے نے، آ کے آندے نے پتیجے ہن تے چپ کر جا، ہن تے میں تیرا بدلہ بھی لے آیا ماں. حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آندے نے چاچا مینوں بدلیاں دی لوڑ کوئی نہیں، مینوں بدلیاں دی لوڑ کوئی نہیں. ایک دا سر پاڑ کے آئے میرے والوں پورے مکے نو مار دے. حضرت حمزہ فرماندے نے سونیا تو راضی کیویں ہوئے گا، تو خوش کیویں ہوئے گا؟ اللہ دے نبی فرماندے نے چاچا میرا کلمہ پڑھ لے، میرا کلمہ پڑھ کے مسلمان بن جا. حضرت حمزہ نے کلمہ پڑھ لیا. او مسلمانوں میرے نبی دار ارقم دے اندر نے حضرت عمر تشریف لے کے آئے نے رضی اللہ تعالی، پڑھیا کرو رضی اللہ تعالی عنہ آئے نے. حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ نے دروازے دے سوراخ تھانی ویکھیا، اپنی تلوار نو نیام اندروں کڈیا. آندے نے سونیا جے تے عمر کلمہ پڑھنا آئے تے ٹھیک ہے، ورنہ حمزہ دی تلوار آج عمر نو ٹھیک کر دے گی. میرے نبی فرماندے نے پیچھے ہو جاؤ. حضرت حمزہ پیچھے ہو جاؤ. میرے نبی دے بیلی پیچھے ہو گئے نے. فرمایا بیلیو عمر آپ نہیں آیا، عمر نو بھیجن والا کون ہے؟ اللہ نے سجا چوکے بولے او کون ہے؟
نہیں بولے کون ہے؟ جے اللہ دا نام نہیں لینا تو زبان دا کی کرنا ہے؟ ذرا سینے دا زور لا کے بولو عمر آپ نہیں آیا، عمر نو بھیجن والا کون ہے؟ پھر بولو عمر نو بھیجن والا کون ہے؟ عمر نو بھیجن والا اللہ۔ حضرت عمر میرے نبی دے بالکل سامنے آ گئے، اللہ دے نبی اٹھ کے کھڑے ہو گئے نے۔ حضرت عمر دا گریبان پکڑیا، چنگے طریقے نال ہلایا۔ میرے نبی فرماندے نے ہاں بھئی عمر کی ارادہ ہے تیرا، کی ارادہ ہے؟ حضرت عمر فرماندے نے سونیا ارادہ تے کوئی نہیں، کلمہ پڑھا دیو، مینوں اپنے مریداں دے اندر شامل کر دیو۔ حضرت عمر پڑھ دے نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ۔ او مسلمانوں کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے تے حضرت عمر فوراً ہی میرے نبی نو کہندے نے آندے نے سونیا جس رب نو اسی ماننے آ کیا او رب سچا نہیں؟ میرے نبی فرماندے نے سچا ہے۔ اللہ دے نبی جی تسی نبی سچے نہیں؟ فرمایا میں نبی بھی سچا۔ تواڈے تے نازل ہون والی کتاب قرآن پاک سچی نہیں؟ فرمایا کتاب بھی سچی ہے۔ میرے نبی علیہ السلام دا یار عمر کہندا ہے سونیا جدوں اللہ بھی سچا، اچھی بولو اللہ، نہیں بولے اللہ، اللہ بھی سچا، اللہ دے نبی جی تسی بھی سچے، قرآن بھی سچا۔ پھر لوک لوک کے نمازاں نہیں پڑھنیاں، عمر تیرے کہنے دا مطلب کیے؟ فرمایا سونیا آج عمر نے کلمہ پڑھے، آج نماز بیت اللہ اندر، اچھی بولو کتھے جا کے پڑھنی ہے؟ کتھے؟ تسی بھی جانے انشاءاللہ؟ نہیں بول دے بھئی لجان والا کون ہے؟ نہیں بول دے جنہاں نے اللہ دے ذریعے جانے ذرا سجا چوکے بولو لجان والا کون ہے؟ جانے انشاءاللہ؟ ہائے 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 مینوں ملک صاحب کہہ رہے سن او شیر لازمی سنا دینا۔ کیڑے؟ بابا جی سمسام سارے پڑھو رحمت اللہ علیہ۔ اللہ اکبر 50 دے قریب حج کیتے نے بابا جی نے، تے جدوں جاندے نے ہر سال ایک ہی دعا مانگدے نے اللہ اگلے سال پھر بلا لیں۔ بابا جی دا عقیدہ ہے بلان والا کون ہے؟ نہیں بولے بلان والا کون ہے؟ منظوری کرنے والا کون ہے؟ چلو جی چلو چلیے ہائے مکے شریف جی بیت اللہ دے اندر جس دا بانی حنیف جی ہر ملکوں پہنچن جوان تے ضعیف جی گورے تے کالے تھے کوئی نہ نتار دا نام محمد والا جنہاں نے جانے اچھی پڑھو صلی اللہ ہو نہیں پڑھ دے صلی اللہ ہو علیہ وسلم وہ چار چپیرے پیاں سونے دیاں دماں جی چار چپیرے پیاں سونے دیاں دماں جی خلق میٹھا سو شہد کر دیتا تماں جی اللہ جے لے آوے موقع اللہ جے لے آوے موقع میں قدمانو چما جی جے ہو جائے گناہگار اتے فضل غفار دا نام محمد والا صلی اللہ ہو درود پڑھن تو بغیر گزارا نہیں محبت نہ پڑھو صلی اللہ علیہ وسلم افضل تے اللہ جہڑا افضل تے اللہ جہڑا وہ ساری خدائی تھی ہم ہونا نہ رونا جیسے دی جدائی تھی
کافراں نے کلمہ پڑھیا دل دی صفائی تھی اس میں گرانی جس دا ورد سنسار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اندر ورفعنا وعدا اندر ورفعنا وعدا بسم اللہ الرحمن الرحیم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك اندر ورفعنا وعدا کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نبیاں چونچائی شان پایا سلطان نے کار کار پہنچے ویکھو نام سرکار دا نام محمد والا آخری جملہ یوں واسطے جڑے ہو کے آئے نے اچھے کھلو کے ذرا ہائے اچھے کھلو کے ذرا مارو تیان جی اے بے چین پھر دے بیکھو عربی جوان جی اے بے چین پھر دے بیکھو عربی جوان جی لمبے تے چوڑے سونے رومی پلوان جی شامیاں دا رنگ بیکھو ڈلکاں پہ ماردا نام محمد والا صلی اللہ او پڑھو رب دیو ملنگو صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی فرماندے نے جندہ بیت اللہ جان نو دل کرے نیت کر لوے صرف نیت اللہ اگر تم انہوں پیسے دیتے میں تیرے گھر دا طواف کرن جاواں گا حج کرن جاواں گا اللہ دے نبی فرماندے نے حج کیتیوں بغیر مر گیا قیامت دا دن ہوئے گا اللہ قبول حج دا ثواب عطا فرما دے گا کیوں جی نیت کر دے انشاءاللہ تجھے دے نیت بھی نہیں کر دے انشاءاللہ کہ میں نیت کرنی ہے زبان تو ہے دل دے ارادے دا نام نیت ہے انشاءاللہ حضرت عمر سونیا میں کلمہ پڑھے کچھ نہ کچھ تے تبدیلی آنی چاہی دی ہے نا ماشاءاللہ اللہ دے نبی فرماندے نے عمر کی کہنے سونیا نماز اج بیت اللہ دے شین اندر پڑھنی ہے کہو سبحان اللہ جنہ نے پڑھنی ہو تے کہو سبحان اللہ دو صفحہ بڑھ گئیاں ایک دی قیادت حضرت حمزہ سید الشہداء میرے نبی دا چاچا فرمایا قیامت تک جتنے شہید ہونگے اللہ نے سارے دا سردار میرے چاچے حمزہ نو بنایا رضی اللہ تعالی تے دوجی صف دی قیادت عمر کر رہے نے کون کر رہے نے نہیں بولے جنہوں ڈر لگتا چپ رہے باقی بولو کون کر رہے نے مسلمانوں مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا جنہاں نو آن دی خوشی ہے تمہیں ہاتھ چوکے کہو سبحان اللہ
میرے نبی نے فرمایا عمر تیرے کلمہ پڑھن تے اللہ ابلیس منہ دے بال زمین تے گر گیا، زمین دیاں شیطانہ نے غم کیتا، آسمان دے فرشتیاں نے خوشی کیتی، جنہوں عمر دے آن دی خوشی ہے، ذرا سجا ہاتھ چوکے کہو سبحان اللہ۔ میرے اسلام لانے پر بھی کیوں چھپ کے عبادت ہو، ہاں کیوں چھپ کے عبادت ہو، پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو، وہ روکے جس کی طاقت ہو، اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا۔ عمر ابن خطاب آیا، میں اگے آکھیا عمر والا صرف عمر والا، سجا ہاتھ چوکے کہے سبحان اللہ۔ شجاعوں کا شجاع آیا، شجاعت نے سلامی دی، شجاعت نے سلامی دی، فحاشی پر زوال آیا، عدالت نے سلامی دی، عدالت نے سلامی دی، فلک جھوما زمین جھومی، میرے جی پر شباب آیا۔ عمر ابن خطاب آیا، مسلمانوں مبارک ہو خدا کا انتخاب آیا۔ عمر ابن خطاب آیا۔ تکبیر، شان صحابہ، عظمت صحابہ، شان عمر فاروق۔ اچھی بولو کون آیا؟ او بولو۔ فرمایا عمر جیڑے راہ وچوں لنگ جانے تیرے ایمان دی روب دی وجہ تو شیطان راہ، اچھی بولو شیطان راہ، پاویں 1400 سال پرانا ہوئے پاویں نواں ہوئے، عمر دا نام سن کے شیطان راہ اور نہیں بول دے راہ چھڑ جاندے۔ خدا دی قسم اگر ازمانا ہوئے نا تے اپنے چونک دی نکر تے بڑا سرا لکھ کے لا عمر ابن خطاب، تھلوں شیطان لنگ دا، اچھی بولو، اتوں لنگ دا عمر دا نام، ہائے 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 ہائے، اگے جا کے عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں، عمر ہے عمر دیاں کیا باتاں، تسی کہنا کیا باتاں تے بولے ہو جن دے سینے چ عمر رہندے، سجا ہاتھ چوکے ہر غیرت مند جوان بولے گا عمر ہے عمر دیاں، نہیں بولے عمر والے عمر ہے عمر دیاں کیا باتاں، پتر حلالی ماں ود جانا فدا کر دیں، چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دیں، چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دیں، اوے لعنتی آپ دساون اپنیاں اوقاتاں، عمر ہے عمر دیاں، نہیں بولے سجا ہاتھ چوکے عمر والے عمر ہے عمر دیاں، ہاں جی کیا باتا، کون آیا بولو کون آیا، عمر آیا،
اللہ اکبر اللہ فرمایا عمر تیرے کلمہ پڑھن تے آسمان دے فرشتیاں نے جشن منایا ہے کہو سبحان اللہ اللہ دے نبی فرمان دے میں معراج دی رات آسمانہ دی سیر تے گیا میں جنت دی سیر کر رہا ایک بڑا سونا گھر ویکھیا جنت ساری سونی ہے جنت جنہ جانا ہے جنت بول دے نہیں جنت پر فرمایا ایڈا سونا گھر میرے کو رہا نہ گیا عمر میں جبریل نو کہنا جبریل جی میں بوبے رب جلیل حکم ہوئے فرمایا گھر کندے اللہ دے نبی جی قریشی نوجوان دا فرمایا میں بھی قریشی ہاں فرمایا سونیا اے تیرے غلام عمر دا محلے اچھی بولو کندہ محلے عمر دا گندہ اسی اس جنت چ جانے جس جنت چ عمر ہوئے گا سجا چو کے زیارت کرا دیو کوئی انشاءاللہ فرمایا عمر میں تیرا گھر ویکھیا موتی نما ڈبی دے اندر بند محل اتنا خوبصورت گھر میرے کو رہا نہ گیا میں تیرے گھر اندر بڑھن لگا سامنے ویکھیا تیری جنت دی بیوی وضو پہ کر دیئے کہ سبحان اللہ فرمایا عمر میں نو تیری غیرت یاد آ گئی کی یاد آ گئی نہیں بولے کی یاد آ گئی غیرت یاد رکھے ہو جن دی ماں پہن بیٹی پردہ نہیں کر دی او عمر والا اچھی بولو ایتھے پتہ لگنا ہے عمر والا نہیں اللہ دے نبی میں تو آدھے تے غیرت کران گا فرمایا عمر میں نو تیری غیرت یاد آ گئی کیڑی غیرت او غیرت جیڑی نبی علیہ السلام نو آ کے آن دیئے سونے اللہ نو کبو پردے دیئے تا نازل کر دے کبو سبحان اللہ اللہ فرمانے نے یا ایوہ النبی کلی ازواجکا و بناتکا و نساء المومنین یدنین علیہن من جلابیبہن عمر دی غیرت قرآن آیا او مسلمانوں کون عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر بیت المقدس فتح کرنے جا رہے نے اوہ لاہوریو کوئی لیڈ دیاں گڈیاں نال نہیں کوئی فوج دے ڈالے نال نہیں ایک غلام تے عمر ایک غلام تے عمر ایک سواری کدی آپ بیندے نے کدی غلام نو بٹھا دیندے نے کدی آپ بیندے نے کدی غلام نو بٹھا دیندے نے فلسطین شہر آ گیا اوے لاہوریو حضرت عمر فرماندے نے غلامہ تیرے سواری تے بہن دی واری ہے غلام رو کے آندے امیر المومنین جی لوکی کی کہن گے امیر المومنین پیدل اللہ غلام سواری فرمایا غلامہ مینوں لوکاں دیاں گلاں دی پرواہ قیامت دا دن ہوئے گا اگر میری اللہ نے مینوں پوچھ لیا عمر واری تے تیری سی پیدل ٹرن دی تو پیدل کیوں نہ ٹریا غلام نو پیدل کیوں ٹوریا چلو غلامہ سواری تے بہ غلام اسلم غلام آندہ جدو حضرت عمر سواری تو تھلے اترے نا تے پیر دی ایک جتی ٹوٹ گئی ایک ہاتھ اندر لگام ہے دوجے ہاتھ اندر ٹوٹی ہوئی جتی ہے تے فلسطین شہر فتح کرنا رہے نے روک سفر ہویا حکم غلام نو جاری اٹھتے بے جا پیدل میری واری اوے پیری ڈگ پہ راہب پڑھ کے توراتا عمر دیاں تو میں ہاتھ چوکے عمر والا بولے بس عمر دیاں کیا باتا حضرت عمر نو جدوں فلسطین والے نے ویکھیا کئیاں جگہ تے پیمند لگے ہوئے نے توجہ آخری باتاں
آخری بات تے عیسائیاں دے بڑے بڑے پادری حضرت عمر نو آندے نے لو امیر المومنین اے چابیاں دا گچھا، چابیاں دا گچھا لو. تے حضرت عمر فرماندے نے او عیسائیو لڑنا نہیں جے، لڑنا نہیں جے. عیسائی کہندے نے عمر اسی اپنیاں کتاباں چ پڑھے ہے جڑا مسلماناں دا دوسرا خلیفہ ہوئے گا. کنہ دا دوسرا خلیفہ؟ صرف مسلمان سجا چوکے بولے ہو کنہ دا؟ مسلماناں دا. جڑا اون دے نال لڑائی لڑے گا اللہ انہوں ذلیل کر کے رکھ دے گا. عمر اسی اپنیاں کتاباں چ پڑھے ہے اگر اسی تیرے نال جنگ کیتی تے اللہ قیامت تک عیسائیت نو ختم کر دے گا. عمر اللہ اکبر اللہ. چابیاں دا گچھا لے آؤ، بیت المقدس دے اندر آ گئے. او مسلمانوں ایک نوجوان آیا، توجہ میرے وال کریو، انج کر کے کاغذ پکڑے ہاتھ دے اندر رکاں پکڑے. حضرت عمر نو آ کے آندے امیر المومنین جی میرا بڈھا باپ ہے، بڈھا باپ ہے، نال ہی ساڈا پنڈ ہے، میں عیسائی نوجوان ہاں، میرے باپ نے خط روانہ کیتا ہے. حضرت عمر نے خط پڑھیا تے عمر رون لگ پے، رون لگ پے. آندے نے نوجوانا جا اپنے باپ نو جا کے کہہ دے میں عمر انہاں زمیناں دا مالک نہیں آؤ. اے نوجوان واپس ٹر پیا. او مسلمانوں حضرت عمر دے بیلی کہندے نے امیر المومنین جی اے نوجوان خط کیڑا لے کے آئے، خط دے اندر کی لکھے؟ حضرت عمر فرماندے نے اوے بیلیو میں اپنے باپ خطاب دے نال بکریاں چراندا چراندا ریور چڑھاندا چڑھاندا مکے تو فلسطین آ گیا. کتھے آ گیا؟ فلسطین. آندے نے دنے بکریاں چرانیاں، رات نو بیت المقدس دے اندر آرام کرنا. مسلمانوں ایک دن میں بیت المقدس دے سین اندر ستاواں، ایک عیسائی نوجوان آیا، آ کے میری پنڈلی ویندے، لات تو کپڑا پراں کر کے نا میری پنڈلی ویندے. اچانک میری آنکھ کھل گئی. میں کہا جوانا کی پیا کرنے؟ تے عیسائی نوجوان بول کے آندے تیرا نام عمر ہے؟ اچھی بولو کی نام ہے؟ نہیں بولے کی نام ہے؟ کیڑا کیڑا اس مجمع چ وعدہ کردہ اللہ پتر دوے تے نام عمر رکھنا ہے؟ ہاتھ چکو پورا. کی نام رکھنا ہے؟ عمر. اے عیسائی نوجوان کہندے تیرا نام عمر ہے؟ فرمایا ہاں عمر ہے. تینوں خیر ہے؟ آندہ ہے عمر اسی تیرا تذکرہ تورات اندر انجیل اندر پڑھے ہے. اللہ تینوں بیت المقدس دی حکمرانی عطا کرے گا تے میرے نہ وعدہ کر اے جڑا نال دا پنڈ ہے نا اے میرا پنڈ ہے، اے میرے نامے لا دے گا. حضرت عمر فرماندے نے میں ہنس پیا، کتھے بکریاں چران والا، کتھے بیت المقدس دی حکمرانی. حضرت عمر فرماندے نے میں جان چھڑان واسطے خط لکھ دیتا. او مسلمانوں آج جو نوجوان بڑھا ہو گئے اللہ اپنے پتر نو بھیجے خط لے کے آئے. میں اگوں جواب دیتا ہے میں انہاں زمینہ دا مالک نہیں، میں انہاں زمینہ دا نوکر تے خادم آؤں. پھر میں محبت نہ کیوں نہ کماؤں. عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتا عمر کمر ہے، عمر کمر دینا. پھر بولو عمر کمر ہے، عمر کمر دینا. ماشاءاللہ نعرہ تکبیر. ماشاءاللہ. لو جی ببر شیر آ گیا جی. ببر شیر شیر ساڑھے محترم جناب حضرت مولانا
کی نام ہے قاری صاحب دا؟ قاری عبد القدیر صاحب. انہاں دی ہاں جی انہاں دی امی جان پیچھے نہیں انہاں دی امی جان پیچھے وفات پا گئیاں نے. بھائی عبد القدیر دعا کرو اللہ پاک انہاں دی امی جان دی قبر نو جنت دا ٹکڑا بنا. توجہ میری طرف. ایک روایت سنانی ہے, ایک روایت, پھر ماں دی شان اندر شعر سنا کے گل ختم. توجہ میرے حال. کون امیر المومنین عمر رضی اللہ تعالیٰ عنہ, حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ. اللہ اکبر, اللہ تعالیٰ غور کیجئے. حضرت عمر دورہ خلافت دے اندر بیمار ہو گئے. اللہ اکبر. اللہ تے اپنے 11 بیلیاں نو کہندے نے بیلیو کسے علاج معالجے دے بارے دسو. اللہ اکبر. کسے حکیم دے بارے دسو, کسے ڈاکٹر تے کسے طبیب دے بارے دسو. نبی علیہ السلام دے بیلی کہندے نے امیر المومنین جی شہد استعمال کرو. اللہ نے شہد اندر شفاواں رکھیاں نے, اللہ تانوں شفا عطا کرے گا. حضرت عمر فرماندے نے او بیلیو میں 22 لاکھ مربع میل دا حکمران ہاں, پر میرے گھر اندر شہد, دھیان کریو, 22 لاکھ مربع میل دا حکمران ہے پر گھر اندر شہد موجود. فرمایا مدینے والیاں نو کٹھیاں کرو. مدینے والے بلا لے گئے. حضرت عمر فرماندے نے مدینے والے اوے راتاں نو پہرا دیندیاں دیندیاں تہاڈی خدمت کردیاں میں عمر بیمار ہو گیا وا, میں عمر بیمار ہو گیا وا. اج عمر نو شہد دی ضرورت پہ گئی ہے. بیت المال اندر شہد موجود ہے, اگر مینوں اجازت دیو میں شہد استعمال کر لواں. مدینے والیاں دیاں چیخاں نکل پیاں. آندے نے امیر المومنین جی ساڈے غریباں نال مذاق پہ کر دیو. حضرت عمر فرماندے نے مدینے والے میں مذاق نہیں کر رہا بلکہ سچی مچی اجازت مانگ رہا ہاں. کل قیامت دا دن ہوئے گا, اگر میرے رب نے مینوں پوچھ لیا اوے عمر تو بیت المال چوں شہد استعمال کیتا, کنوں پوچھ کے کیتا, عمر کی جواب دے گا؟ ہائے ہائے اللہ میں قربان جاواں. 22 لاکھ مربع میل دا حکمران ہے تے اجازتاں لے رہے شہد کھان دیاں. ایتھے ساڈے حکمران ماشاءاللہ پورے دے پورے شہر کھا کے ڈکار مار جاندے نے, پر اجازت دی لوڑ. اللہ حضرت عمر جیسا نیک حکمران عطا کر. کہو آمین. آمین نہیں کہندے, کئیاں نو ڈارے جے عمر آ گئے تے کدے کوڑے نہ پین. اللہ کریم تینو تیری رحمت دا واسطہ امیر المومنین جیسا نیک حکمران عطا فرما. اللہ جنہ دیاں ماواں دنیا تو ٹر گئیاں نے اللہ قبراں نو جنت دے ٹکڑے بنا. اللہ جنہ دے والدین زندہ نے میرے والدین سمیت شفائے کاملہ عجل عطا فرما. ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھان نہیں, ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھان نہیں. اوے انہوں پوچھو ہاں انہوں پوچھو ہاں انہوں پوچھو جندے سر تے ماں نہیں. ہاں انہوں پوچھو جندے سر تے ماں نہیں. رب قادر کریم رحیم ایسا کوئی رحیم نہیں. اللہ پاک ورگا بعد رب تو ساری کائنات اندر دوجا کوئی نہیں جے. نبی پاک ورگا دنیا داری دے سارے رشتیاں وچوں کوئی رشتہ نہیں. ماں دے ساک ورگا پتر پاویں زمانے دا ولی ہووے نہیں جے. ماں دے
پیران دی خاک ورگا دو جاگے اندر جے تو سکھ جانے دسا عمل میں کر تو کی لیا کر جس حال اندر ماں ہووے راضی اسے حال دے وچ تو جی لیا کر اچھا بولنا ماں تو بول بیٹھی ماں سامنے لبانوں سی لیا کر جدوں تینوں سکون دی لوڑ ہووے اوہ پیر تو کے ماں دے پی لیا کر گود ماں دی ہے درسگاہ پہلی جتھوں زندگی دا نسب العین بن دے جتھوں ابو بکر عمر عثمان بن دے جتھوں علی تے پاک حسنین بن دے اوہ ماں ہووے جے سیدہ فاطمہ ورگی پھر پتر بھی سید حسین بن دائے ماں دی ممتا دا یارو ہے پیار ایسا جدے وچ دکھلاوے دی بات کیوں جی تیریاں پہنا پیار کرن دکھلاوا آ سکتا ہے پرا پیار کرے دکھلاوا آ سکتا ہے استاد پیار کرے دکھلاوا آ سکتا ہے تیری بیوی پیار کرے دکھلاوا آ سکتا ہے اللہ دی قسم اولاد پیار کرے دکھلاوا آ سکتا ہے پر ماں دی ممتا دا یارو ہے پیار کیسا جدے وچ دکھلاوے دی بات کوئی نہیں بعد رب رسول دی ذات نالوں اچھی ماں دی ذات نالوں ذات کوئی نہیں ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھاں نہیں اوے انہوں پوچھو جندے سر تے ماں نہیں پتر بھاویں جان بھی منگے ماں کولوں یارو ہندی ماں کولوں جے نا نہیں رب ارحمہما کما ربیانی صغیرا السلام علیکم